الحمد لولیہ والصلاة علی نبیہ وعلی آلہ واصحابہ المتأدبین بآدابہ اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والفرقان الحمید اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یوم تری المؤمنین والمؤمنات یسعی نورہم بین ایدیہم و بایمانہم بشراکم اليوم جنۃ تجری من تحتہا الانہار خالدین فیہا ذالک ھو الفوز العظیم۔ بارگاہ رب العزت دے اندر ایک دفعہ حمد دا نذرانہ پیش کر کے آقا صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس حضور دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیہ درود و سلام پیش کرو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین۔ قل هو اللہ اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ اعوذ برب الفلق من الشیطان الرجیم والصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک وصحبک یا حبیب اللہ۔ شیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لا الہ الا اللہ محمد رسول اللہ صلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک وصحبک یا حبیب اللہ۔ صلی اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہم صلی علی لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ بسم اللہ الرحمن الرحیم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ بسم رب یسر ولا تعسر وتمم بالخیر وبک نستعین رب یسر ولا تعسر وتمم بالخیر وبک نستعین رب یسر ولا تعسر وتمم بالخیر وبک نستعین یسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ بھائی تانوں آواز آندی ہے پیچھے آواز آندی ہے جی سارے نوں صحیح آواز آندی ہے؟ ٹھیک ہو گیا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ پاک نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا، یہ جڑی آیت کریمہ میں پڑھن دی سعادت حاصل کیتی ہے، اے اللہ پاک نے ایک تا آ جہان ہے جس دے وچ اسی بیٹھے ہیں عالم کثرت، ایک جہان وہ ہے جس وقت انسان دے اتے عدم آندا ہے، موت آندی ہے، تو اس تو بعد پھر ایک برزخ قبر دی زندگی ہے، پھر اس تو بعد میدان قیامت دی زندگی ہے، قیامت دا میدان ہے، اور پھر اس قیامت دے میدان دے اندروں نکل کے تے پھر وہ مستقل ٹکانا جنہوں جنت دے نال تعبیر کیتا جاندہ ہے کہ وہ جنت ہے، اور جنت دے وچ اس دے باسی ہون گے جنہاں نوں اللہ پاک قبول فرماوے گا۔ اے آیت کریمہ اللہ دی ذات پاک نے میدان قیامت دا حال ذکر فرمایا ہے۔ ایک کتاب اللہ دی ذات پاک نے آقا صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر دے اتے اتاری ہے، اور اس دی حفاظت خدا دی ذات پاک نے اپنے ذمہ کرم دے اتے لئی ہے۔ 4 کتاباں انبیاء علیہ السلام نو اللہ پاک نے عنایت فرمائیاں، سیدنا عیسیٰ علیہ السلام نو انجیل، سیدنا موسیٰ علیہ السلام نو تورات، سیدنا داؤد علیہ السلام نو زبور، اور ایک قرآن پاک آقا صلی اللہ علیہ وسلم نو
عطا فرمایا گیا، اور وہ تینے کتاباں جہاں نے ساڈا انہاں تے یقین ہے، لیکن انہاں چ تعریف ہو چکی ہے، وہ اپنی اصل صورت دے وچ موجود۔ اے قرآن پاک دے متعلق اللہ دی ذات پاک نے فرمایا کہ اساں اس نو نازل فرمایا اور اس دی حفاظت ساڈے ذمہ کرم دے اتے ہے۔ تو اس دے وچ اللہ پاک نے میدان قیامت دا حال ذکر کیتا ہے، تو اس تو بیان تو پہلے میں تمہیداً عرض کرنا کہ اندج فرمایا گیا یوم تری المومنین، کہ جس دن تسی ویکھو گے مومن مرداں اور مومن عورتاں نو، تو پہلے اس گل نو سمجھو کہ ایمان کی چیز ہے۔ ایمان توحید و رسالت دی تصدیق دا نام ہے کہ اللہ دی ذات پاک اور اس دی صفات دے اتے مینوں یقین کامل ہے، نہ اس دی کوئی ذات دے وے شریک ہے، نہ اس دی کوئی صفات دے وے شریک ہے۔ اور آقا صلی اللہ علیہ وسلم اور ختم نبوت دے اتے میرا یقین کامل ہے اور اس دی تصدیق ہے۔ تو اے توحید و رسالت دی جڑی تصدیق ہے، اس دا نام ایمان ہے۔ اور ایمان دی تعریف ہے وے تصدیقم بالقلب اقرارم باللسان و تصدیقم بالقلب، زبان دے نال اقرار کرنا اور دل دے نال تصدیق کرنا۔ اگر دل دی تصدیق نہیں تے زبان دا اقرار ہے تے اس نو نفاق آکھیا جاندہ ہے، منافقت آکھیا جاندہ ہے۔ اور اگر دل دی تصدیق موجود ہے جنہوں میرا رب جاندہ ہے، تے زبان دے اتے اگر اقرار نہیں بھی ہو سکیا تو ایمان ثابت ہے۔ گل سمجھ گا جی؟ ایک گل تے سمجھو۔ دوسری گل کہ اے ایمان جڑا ہے اس نو نور آکھیا جاندہ ہے کہ نور ایمان کی ہے، نور ایمان۔ نور دی تعریف سمجھو کہ نور کس نو آکھیا جاندہ ہے، ہدایت نو بھی نور آکھیا جاندہ ہے، ایمان نو بھی نور آکھیا جاندہ ہے، اسلام نو بھی نور آکھیا جاندہ ہے، سب دے اتے اس نور دا اطلاق ہوندا ہے۔ تو نور کس چیز دا نام ہے؟ نور دی تعریف ہے کہ ظاہر بنفسے ہی اور مظہر لغیرے ہی، کہ جیڑا خود بخود خود چمکدا ہوئے، ظاہر ہوئے اور دوسرے نو چمکا دے وے۔ جے میں آفتاب ہے نا، تو آفتاب نو ہی آکھدے جاندے نے کہ آفتاب دا چانن تے نور ہے، تو وہ چمکدا ہے اور دوسرے نو بھی چمکا دیندہ ہے۔ تو نور دی تعریف کی ہے کہ ظاہر بنفسے ہی اور مظہر لے غیرے ہی۔ تو ایک حصی نور ہے نا جنہوں سورج دا نور ہے، حصی نور اسی ویکھنے ہیں، مشاہدہ کرنے ہیں۔ ایک کو نور شمس کہ جڑا قلب مومن نو چمکاندہ ہے، وہ ہے سراج منیرہ۔ آقا صلی اللہ علیہ وسلم نو فرمایا گیا کہ تسی سراج منیرہ جے، شمس جے، آفتاب جے تے روشن کر دین والے جے۔ قرآن پاک دے سراج منیرہ دا اطلاق آیا، اور اس سے واسطے ہی اہل دل نے اس کا ترجمہ کیتا، چمک تو اسے پاتے ہیں سب پانے والے، میرا دل بھی چمکا دے چمکانے والے۔ تو ایمان نور دا نام ہے، اور اس نور دا تعلق کس دے نال ہے؟ قلب مومن دے نال ہے۔ یہ جیسے قلب مومن دے اندر جیسے تصدیق توحید و رسالت حاصل ہوندی ہے، تے کیڑا ہنیرا دور ہوندا ہے تے کیڑا چانن آندا ہے؟ ہنیرا کفر گیا، شرک گیا، نفاق گیا، اللہ دی ذات پاک دی عبادت دے اتے یقین کامل ہو گیا۔ تے اگر ذوق دی زبان جس کا ترجمہ کیتا جاوے تو پھر وہ اے وے کہ دو عالم سے بے گانہ کرتی ہے دل کو، دو عالم سے بے گانہ کرتی ہے دل کو،
عجب چیز ہے لذت آشنائی، کہ آشنائی اور محبت دی جڑی لذت ہے اس دا کی کام ہے؟ فرما دینے کہ دو عالم سے بیگانہ کرتی ہے دل کو، دوواں جہانہ تو دل نو بے نیاز کر دیتی نہ اس جہان دے نال اس نو محبت ہے۔ دیکھو تین چیزاں نے، ایک دنیا ہے، ایک آخرت ہے۔ دنیا فانی ہے، آخرت باقی ہے۔ دنیا فانی ہے، آخرت ہمیشہ رہنے والی ہے۔ تو دنیا دی ہزارہ نعمتاں اللہ دی ذات پاک نے انسان نو عطا فرمائیاں نے، اور خود انسان دے اس دے نال تعلق ہے انہاں چیزاں دا جنہ دا جسم دے نال تعلق ہے، وہ خواہشات نفسانی ہے۔ وہ جہان وہ کیڑا ہے؟ اولاد ہے، مال و زار ہے، کھیتی وائی جتی ہے، کھان پین ہے، پہنن ہے، یہ ساریاں خواہشات دا تعلق انسان دے جسم دے نال ہے، اور اس جسم دے نال اس دے باطن دا تعلق روح ہے اس دے وچ، اور روح دا تعلق اللہ دی ذات پاک دے امر دے نال ہے۔ کل روح من امر ربی، کہ حقیقت پوچھی گئی جی روح دی حقیقت کی، تو حضور نے اللہ پاک نے فرمایا محبوب نہ آکھو کل روح من امر ربی، روح میرے امر دا نام ہے، امر الہی دا نام کی ہے؟ روح دا تعلق کس دے نال ہے؟ اللہ دے امر دے نال ہے۔ تو دنیا دیاں چنیاں خواہشاں ہیں وہ ساریاں دا حصول انہاں دی انتہا فنا دے اتے مکدی کہ وہ فانی ہیں، اور اگے آخرت ہے وہ باقی ہے، وہ فانی نہیں، انہوں فضیلت ہے۔ لیکن اور تیسرا خالق خدا دی ذات پاک ہے، جیڑا دنیا دا بھی خالق ہے اور آخرت دا بھی خالق ہے۔ تو لذت آشنائی کی آخ دیئے، آخدے نے دو عالم سے بیگانہ کرتی ہے دل کو، عجب چیز ہے لذت آشنائی۔ اکھے محبوب حقیقی دی اکھے آشنائی دی لذت کی ہے کہ نہ اس نو دنیا دی خواہش باقی رہ جاندی ہے، نہ آخرت دی، انہوں صرف خدا دی رضا باقی رکھ دی ہے۔ کی رکھ دی ہے؟ مفہوم مخالف نہیں سمجھیتا بھی آخرت کوئی حقیر چیز ہے، نہیں، آخرت بہت بڑی فضل انعام خدا بندی ہے، لیکن خالق نالوں تو ود کوئی چیز بھی نہیں۔ مثال دے طور تے کوئی بندہ منگن جاندہ ہے تو منگتا جا کے سوال کرتا ہے کہ میں نے جی 10 روپیے دے وے آجے، دوسرا آدھا میں نے جی کپڑے دے وے آجے، کوئی آدھا میں نے جی مکان دی ضرورت ہے۔ اگر کوئی سخاوت دے وچ مشہور ہوئے تو اس نو آکھتے نے کہ میرے کو جی ایسا شے دی ضرورت نہیں دے دیو۔ حضور سیدنا غوث اعظم فرما دے نے کہ جیڑا منگتا ہوندہ ہے نا، ان دا سوال ان دی دل دی قوت اور سوچ دے اتے دلالت کرتا ہے بھی ان دی دل دی سوچ اور قوت کی ہے۔ تو کسی نے اللہ پاک دی بارگاہ دے وچ دنیا دا سوال کیتا، کوئی انہوں قدگن نہیں، اللہ پاک فرمادا منگ میری بارگاہ جو تو منگنا ہے۔ کئیاں اللہ دی ذات پاک دے کولوں اپنی دنیا اور آخرت دا سوال کیتا، مالک نے فرمایا آخرت دی دنیا دا بھی سوال کر، میرے کولوں آخرت دا بھی۔ اشاق اللہ دی ذات پاک نے جنہ دی محبت سی، انہاں فرمایا مالک، انہاں عرض کیتی کہ مالک کریم نہ فانی دی ضرورت ہے نہ باقی دی ضرورت ہے، تیری ذات دی ضرورت ہے۔ تو جنہ اللہ دی ذات پاک دے کولوں خدا دی ذات دا سوال کیتا، انہاں دا سوال کڈا تکڑا ہے، اس دی عطا و بخشش کتنی تکڑی، گل سمجھ آ گئی کہ کوئی نہیں آ گئی؟ آئی ہے نا؟ تو اللہ دی ذات پاک نے ارشاد فرمایا یوم تری المومنین والمومنات، کہ جس دن تسی ویکھو گے مومن مرداں اور مومن عورتاں نوں، یسعی نورہم بین ایدیہم و بایمانہم، تو روشنی کردہ ہوئے گا انہاں دا نور انہاں دے اگے تے انہاں دے سجے پاسے۔ اللہ پاک نے فرمایا کہ قیامت والے دن تسی ویکھو گے مومن عورتاں، مومن مرداں، مومن مرد اور مومن عورتاں دا نور روشنی کردہ ہوئے گا، کدھر؟ انہاں دے اگے اور انہاں دے سجے پاسے۔ وہ میں عرض کیتی سی نا کہ ایمان نو کی آکھیا جاندہ ہے؟ نور۔
اس ایمان دا تعلق کندے نال ہے؟ انسان نال ہے یا کسی اور شے نال ہے؟ اور جس دا مالک کریم نے ارشاد فرمایا ہے کہ انہاں دا نور چانن جڑا انہاں دے دل دے وچ موجود ہے ایمان دی صورت دے وچ، او کی کرے گا؟ اس دی جو شکل بھی ہوئے گی، اللہ پاک نے فرمایا انہاں دے سامنے اور انہاں دے سجے پاسے وہ روشنی کردہ ذو فشاں ہوئے گا۔ کندے وچوں نکلنا ہے نور؟ مومن وچوں کہ کسی اور شے وچوں نکلنا؟ مومن دا نور ہے نا۔ تو اس تے فرمایا بشرا، یہ ذکر کر کے مالک کریم نے فرمایا بشرا لکم الیوم جنت تجری من تحتہا الانہار خالدین فیہا، مومنو تانوں خوشخبری ہوئے، مومنو تانوں خوشخبری مجدہ ہے کہ آج جو نہ باغاں دا جندے تھلے بہندیاں پیاں نے نہراں، تسی ہمیشہ اوتھے رہو گے۔ اللہ پاک نے فرمایا کہ یہ سفر ایک مکیا ہے، برزخ قبر دا مکیا ہے، ایک نواں سفر شروع ہویا ہے جنہوں تسی جنت دے نال تعبیر کیتا جاندہ ہے۔ مالک نے فرمایا ہون تسی ہمیشہ اندے بچی رہنا، ہمیشہ۔ اگے فرمایا ذالک هو الفوز العظیم، ایو عظیم کامیابی ہے۔ اللہ پاک نے فرمایا ایو ہی ساریاں تو وڈی کامیابی ہے۔ اے مومن دے حالات جڑے آن والی زندگی دے تے میدان حشر دے مالک کریم نے قرآن پاک وچ آپ بیان فرمائے نے کہ ایمان کڈی وڈی نعمت ہے، ایمان کڈی وڈی نعمت ہے۔ حضور سیدنا غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا اس سے متعلق بیان ہے، میں وہ عرض کرنا جڑا اس سے نال متعلقہ ہے اس نو بھی غور دے نال سنے آجے۔ آقا صلی اللہ علیہ وسلم دا فرمان ذکر کرتے نے، فرمایا قال النبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم الدنیا مزرعۃ الآخرہ، کہ دنیا جڑی ہے ایک ہی ہے، اے آخرت دی وائی ہے۔ دنیا کی ہے؟ آخرت دی وائی ہے۔ وائی نو تسی سارے جان دے جے بھی وائی ایتھے زمین دے وچ گڈی جاندی ہے، پھل انہوں بی پایا جاندہ ہے، موسم دے مطابق پایا جاندہ ہے، رونی کر کے پایا جاندہ ہے، ہال واہ کے پایا جاندہ ہے، انہوں زمین نو بنا کے پایا جاندہ ہے۔ یہ ساریاں چیزاں نے نا وائی دے نال متعلقہ۔ جتھے جتھے قرآن پاک وچ آخرت دا ذکر آیا ہے، آخرت دی زندگی دا ذکر آیا ہے، ایمان دا ذکر آیا ہے، اللہ دی ذات پاک دے وجود پاک دے اتے دلائل دا ذکر ہے، سب مثالاں وائی دیاں دیتیاں گئیاں، سب جگہ تے مثالاں کیسی دیتیاں گئیاں نے؟ کھیتی باڑی دیاں۔ حضور نے فرمایا کہ اے جہان کثرت جڑا ہے یہ صرف اتھوں دی وائی نہیں کرنی، اتھے رہنا ہے تے وائی آخرت دی کرنی۔ الدنیا مزرعۃ الآخرہ حضور دا فرمان ہے۔ حضور غوث پاک فرما دینے کہ وائی دے واسطے تا زمین دی ضرورت ہے۔ کس دی ضرورت ہے؟ کن دی ضرورت ہے؟ اور بی دی بھی ضرورت ہے۔ پھر اس بی تو علاوہ جڑا گند بو ٹکے ان دے پٹن دی بھی ضرورت ہے۔ گل سمجھتے پائے جے کہ نہیں سمجھ آندی پئی ہے نا؟ تو جناب فرما دینے حضور اس دی تشریف فرمان لگے نے۔ حضور سیدنا سب اصالِ ثواب 11ویں شریف سب تو سی دیں دے جے، لیکن حضور دی تعلیم بھی پڑھیا کرو تاکہ تھانوں یہ پتہ لگے کہ جڑا علم نو نور آکھیا گیا وہ کیڑا علم جنوں نور آکھیا گیا، وہ کیڑا علم ہے جس نو نور آکھیا گیا ہے، وہ کیڑا علم ہے جڑا دل دی دنیا نو ہنیریاں چوں کڈ کے چانن دی طرف لے جاندا ہے۔ کس دی طرف لے جاندا ہے؟ اور اس دے دل دے اتے توحید دا نور جڑا چمکن لگ پیندا ہے، مقام رسالت دا اس نو پتہ لگن لگ پیندا ہے، اور قرب رسالت دا حصول ہوئے گا پھر توحید دا پتہ لگے گا، ورنہ توحید سمجھے نہیں۔ تو حضور نے فرمایا کہ قلب میں یہ کھیتی بو، فرما دینے کہ اے جڑی وائی نو فرمایا آخرت دی وائی، حضور فرما دینے اس وائی دے بی دے واسطے زمین تیرے دل دی ہے، اے دل دے وچ ہے، دل دی زمین دے اتے وائی گڈی دی ہے۔ بی کیڑا ہے؟ فرمان دیا حضور نے فرمایا قلب میں یہ کھیتی بو کہ جس کا بیج ایمان ہے۔
فرماتے ہیں اس وائی دے واسطے ایمان دا ہونا ضروری ہے، اور وہ بیجیا کتھے جاندا ہے؟ فرماتے ہیں قلب مومن دے وچ اس نوں بیجیا جاندا ہے۔ مومن جنہ دے دل چ ایمان آیا ہے وہ دل دی زمین دے وچ ایمان آیا ہے، اوتھے ان دی کاشت ہوئی ہے، اوتھے اس دی، اور فرمایا گیا کہ اقرارم باللسان و تصدیقم بالقلب، زبان دے نال اقرار کرنا اور دل دے نال تصدیق کرنی۔ حضور غوث پاک فرمانے نے کہ اس بھی آخرت دی وائی دے واسطے زمین دل دی چاہی دی ہے، بیج ایمان دا چاہی دا۔ پیچھے رہ گیا کہ وائی دی حفاظت ہے۔ حضور فرمانے نے کہ اس کا سینچنا پانی دینا اعمال صالحہ ہے۔ فرماتے نے پھر اس تو بعد ایمان تو آدھا ہے، بعد عمل دی زندگی، نماز، روزہ، حج، زکوٰۃ، جہاد، اے فرض اعمال نے۔ حضور فرماتے نے کہ اس تا پانی دینا اور اس تا سینچنا، انہوں بنانا، گند تو پاک کرنا۔ فرماتے نے ان دے واسطے کہ کیڑا پانی کیڑا ہے تے گوڈی کی کرنی؟ فرماتے نے اعمال صالحہ، اعمال اچھا۔ اگے فرمایا جب اس قلب کے اندر نرمی و شفقت اور رحمت ہوگی تو اس میں پیداوار ہوگی۔ جہاں فرماتے ہیں کہ زمین دی وائی دے چنگے اگن واسطے زمین دا نرم ہونا بڑا ضروری ہے۔ فرماتے ہیں جس وقت تیرے دل دے اندر نرمی تے شفقت آوے گی، محبت آوے گی، تے فرماتے ہیں پھر ان دی پیداوار بڑی ہوگی۔ تے اگر دل دی زمین سخت ہوئی تے پتھر دے وچ بھی کدی نہیں اگیا۔ فرماتے ہیں کہ ان دے واسطے او علامہ صاحب دا شعر ہے، تسی بھی سنو تاکہ اس مضمون دی سمجھ آ جائے۔ فرماتے ہیں شراب روح پرور ہے محبت نوع انسان کی، شراب روح پرور ہے محبت نوع انسان کی۔ کہ انسانیت دے نال جڑی محبت تے تعلق ہے نا انسان دا انسان دے نال، شراب روح پرور ہے۔ فرماتے ہیں کہ ایک ایسی مستی ایسا مشروب ہے، ایسی شراب ہے، شراب جڑا کہ روح نو تازگی بخشدا۔ شراب روح پرور ہے محبت نوع انسان کی، انسان دے نال محبت کرنی، انسان دے نال شفقت کرنی، انسان دے نال دل دی محبت تے پیار رکھنا اور اس کی خدمت کرنی۔ تسی خود اس دے اتے غور کر کے ویکھو کہ جنہاں نو اللہ دی ذات پاک نے انسانہ دے نال ورتارا سونا دیتا ہے اور انہاں دا دل جڑا ہے اللہ پاک دی مخلوق دے نال خدمت واسطے تیار نہیں دا، اور جگہ جگہ تے انفاق فی اللہ دا قرآن پاک جو ذکر آیا ہے۔ اللہ پاک نے فرمایا وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ کہ جو اسی انہاں نو عطا کیتا ان دے وچوں خرچ کر دے، ان دے وچوں کی کردے نے؟ خرچ کرتے ہیں، اور منتظر رہندے نے کہ کڑا محتاج ہے جس کی اسی خدمت کریے۔ اور ریاکاری تو حضور نے فرمایا اعمال صالح اے تیرے دل دی وائی دے واسطے پانی ہے، اور اے دل دی وائی دے جڑا گند گدا ہے اس نو پٹن واسطے اعمال صالحہ ہے۔ وہ اعمال صالحہ کیڑا ہوندا ہے؟ جناب فرمانے جڑا ریاکاری دے کولوں پاک ہوندا ہے، اخلاص دے نال جڑی خدمت کرو گے۔ اور دوسرے لفظاں دے وچے وے کہ ایمان ایک دعوے دا نام ہے کہ میں تصدیق رکھنا اپنے دل دے اندر توحید اتے تے رسالت دے اتے، اس تصدیق نو ثابت کرنے واسطے کیے عارف روح فرما دینے کہ تیرے دل دا دعویٰ ہے، تو ایک دعویٰ کیتا ہے کہ میرے اندر ایک چیز پائی جاندی ہے، اور ہر دعویٰ جڑا ہے وہ دلیل دے نال ثابت ہوندا ہے، گواہ دے نال ثابت ہوندا ہے۔ تو فرما دینے کہ ایمان دا دعویٰ جڑا تے ہوں کیتا ہے نا، اس تے ثابت کرن دے واسطے جس گواہ دی ضرورت ہے وہ اخلاص دا عمل شرط ہے۔ کندہ شرط ہے؟ اگر عدالت دے وچ جھوٹا گواہ پیش کیتا جاوے تو جرا ہونے تے ہو جاوے تو ان کو قبول کردا ہے؟ نہیں نہ کردا۔ فرما دینے کہ نہ ایمان دا لینا ہے، توحید دا لینا ہے، رسالت دا لینا ہے، تے گواہ جڑا ہے فرما دینے کہ سچا گواہ پیش کر، اور سچا گواہ کیڑا ہے؟ جڑا اخلاص دے نال عمل کریں گا انہیں ثابت کرنا کہ تیرے دل دے اندر ایمان پایا جا۔ سمجھ آ گئی گل دی کہ نہیں آئی؟ ایک ان مناجات ہے، یہ میرے کو ایک کتاب ہے، یہ فارسی دے وچ اصل مناجات ہے،
ساریاں ہی مناجاتاں نے. تو فارسی تو پھر ہر کسی نے سمجھ نہیں آتی، جی میں حضور دا عربی دا کلام ہے تو اردو پڑھ کے سنایا ہے. مناجات کس نو آکھدے نے؟ مناجات آکھدے نے کہ جیڑا بندہ دل دے نال عاجزی دے نال انکساری دے نال اپنے محبوب دے نال چھوٹی چھوٹی ہولی ہولی گلاں کردا ہے نا، انہوں مناجات آکھدے. یعنی بارگاہ رب العزت دے وچ جس وقت سارے دروازے بند ہو جاننا، بس جس وقت سارے دروازے بند ہو جاننا تے سارے چھڈ جاننا تے رونا بھی کسی دا کوئی نہ ویکھے، اس وقت جڑا مومن ہے وہ آکھدا یار سارے ہی چھڈ گئے ہیں پر خدا تو نہیں نہ چھڈ گئے. آکھدیں جب دیا رنج بتوں نے تو خدا عالم اسباب چھڈ گئے، دوست چھڈ گئے، اولاد چھڈ گئی، تو ہو رہے اپنا آپ بندے نے چھڈ جاندہ ہے. ہاتھ چھڈ گئے، اکھاں چھڈ گئیاں، کان چھڈ گئے، ہر شے چھڈ گئی. مولانا روم فرما دے نے کہ انسان دے وجود نو تشبیہ دیندے نے باغ دے نال. یہ جڑا انسان دا حسن اور جوانی ہے، آزاد وچ قوت اور طاقت ہے، ان دا سارا انہوں فرما دے نے کہ ان دی مثال ہے کہ جویں باغ ہوندا ہے. لیکن باغ تے جس وقت خزاں آندی تو پتر ڈگ پیندے نے، ٹانیاں کالیاں ہو جاندیاں نے تو ٹنڈ منڈ ہو جاندہ ہے نا. بس جس وقت ان دے اتے وجود دے اتے فنا دی خزاں آندی ہے تو پھر اکھاں چھڈ گئیاں، کان چھڈ گیا، قد چھڈ گیا، ٹرنا پھرنا چھڈ گیا، ہر شے چھڈ گئی. مولانا روم فرما دے نے کہ ان دے کولوں کیڑی غلطی ہوئی ہے بھی جن دے نال ان دی ہر شے کھو لی گئی ہے. غور نال سنیا جی کہ ان دے کولوں ہر شے کھو لی گئی ہے. کی غلطی ان دے کول ہوئی ہے؟ فرما دے نے کہ غلطی یہ سی کہ ہر شے منگوی سی ہے. ان دی اپنی انہیں دعویٰ کیتا بھی میری ہے. جڑا کہ حسن دا خالق سی اور حسن دین والا سی، اس نے فرمایا کہ سارے حسین میرے کھلواڑے حسن تو وڈ چگن والے نے، اس واسطے یہ میں واپس لینا تاکہ تینوں یہ پتہ لگ جائے کہ تیری ان دے وچ اپنی کوئی شے بھی نہیں سی، اسے دی عطا کیتی سی. تو مناجات کس نو آکھدے نے؟ جڑا انسان اپنے محبوب حقیقی دے سامنے دل دی نیاز مندی عاجزی دے نال پیش کردا ہے، اس نو مناجات آکھدے نے. چھوٹی چھوٹی ہولی ہولی سرگوشی کرنا. اے فارسی دے وچ میں اردو ایک اقتباس سنانا تاکہ دل دا ذوق بن جاوے. غور دے نال سنیا جے کرنا دے کھول کے. حضرت عبداللہ انصاری انہاں دا اسم مبارک ہے اور بڑے دل نو جلا دین والی شاعر ہے. جی میں حضور دا فرمان قرآن پاک دی آیت کریمہ دے نال ان دا انتباہ کر کے تو انہوں سنایا ہے نا کہ اللہ پاک نے قیامت دا حال ایس جہان سانو بیٹھیاں ذکر کیتا ہے تے مومن نو یہ گل دسی ہے کہ جیڑا ایمان تینوں میں نصیب کیتا ہے، اس ایمان دی ذوفشانی اور اس ایمان دا جیڑا اثر ہے میدان قیامت دے وچ تینوں نظر آوے گا بھی یہ کڈی وڈی نعمت ہے جیڑی میں تینوں عطا کیتی ہے. اور ایڈی وڈی نعمت ہے کہ ہر لحظہ اسی شکر ادا کریے تے شکر اگے منافق دا بھی ذکر ہے، میں وہ بھی تانوں عرض کراں گا. تو فرمایا الہی ایسا دل عطا فرما کہ جس میں حرص و ہوا کی آگ نہ ہو. فرما دیں یا اللہ پاک ایسا دل دے کہ جن دے وچ لالچ دی اگ نہ رہے، لالچ دی حرص دی اگ نہ رہے. تسی ہزارہ بندیاں کولوں پوچھو گے نا جڑے خساریاں دے نال ہوئے نے یا کسے بری صفت دے نال متصف ہو کے کسے پاسے گئے نے تو انہوں نے کوئی دوست سجن آکھن بھی تو کی کیتا ہے تو آکھے نے یار لالچ نے مار دیتا میں. کنے ماریا مینوں؟ لالچ غالب آ گیا تو میری عقل دے اتے پردہ پہ گیا تو پھر میں اس کام نو میں کر بیٹھا.
وہ فرما دیں الہی ایسا دل عطا فرما کہ جس میں حرص و ہوا کی آگ نہ ہو، اور ایسا سینہ عطا کر کہ جس میں زہرداری اور ریا کی آب و تاب نہ ہو۔ فرما دینے اور اس طرح دا مینوں سینہ عطا کر کہ جن دے وچ اخلاص دا نور موجود ہوئے تے ریاکاری نہ ہو۔ ریاکاری کیونکہ ایمان دے دعوے دے واسطے عمل کس دی ضرورت ہے؟ جیڑا سچا گواہ ہے، اور سچا گواہ کیڑا عمل ہوئے گا؟ جیڑا اخلاص دے اتے مبنی ہوئے گا۔ جے میں عدالت دے وچ گواہ پیش کیتے جاندے ہیں نا تے وکیل انہاں تے جرح کردے نے تو جج آکھدے ہیں دی گواہی رد کیتی گئی ہے۔ اور پھر وہ فرما دینے کہ ایمان دیتے عمل تیرا گواہ ہے لیکن سچا ہونا چاہیے، جے جرح ہو گئی تے دفع کر دیتا جاوے گا۔ اور حدیث پاک حضور نے فرمایا کہ نمازی روزے دار پیش کیتے جان گے تو پوچھا جائے گا کون جے تسی؟ اللہ پاک تا جاندا ہے۔ پھر پوچھا جائے کون جے تسی؟ وہ عرض کرن گے جی اسی نمازی ساں، روزے دار ساں، شہید۔ اللہ پاک فرمایا تسا اس واسطے کیتا سی کہ لوگ تانوں نمازی آکھن، روزے دار آکھن، مبلغ آکھن، وہ سارا کچھ تانوں کھینچ گیا ہے، اس واسطے میرے کو حصہ ہن تہاڈا ختم ہو گیا۔ جہاں کوئی اس واسطے کیتا سا جے وہ تانوں انہاں آکھ دتا سی، اوندا تساں اجر اتھے وصول کر لیا ہے۔ اتھے اجر انہاں لوگاں دا جڑے سچے گواہ بن کے لے آئے نے، انہاں دا عمل انہاں دے واسطے۔ تو فرما دینے الہی ایسی نظر عطا فرما جو تیری ربوبیت کے سوا کچھ نہ دیکھے۔ اکھاں ویکھن واسطے نے نا، سینہ، تین گلاں آ گئیاں۔ پہلا فرمایا کہ اس طرح دا دل عطا کر کہ جن دے چ ہرس دی اگ نہ ہوئے، اور پھر فرمایا کہ ایسا سینہ عطا کر کہ جس دے زہرداری تے ریاکاری دی آب و تاب نہ ہوئے۔ تیسرا فرمایا الہی ایسی نظر عطا فرما جو تیری ربوبیت کے سوا کچھ نہ دیکھے، کہ سوا تیری ذات تو تیری ربوبیت تو اور تیرے نال مسبب الاسباب دے نال دل دا تعلق ایویں قائم کر دے کہ اسباب اختیار کرن دے باوجود میری نظر مسبب الاسباب دے اتے ہو۔ سمجھ دے پائے کہ کوئی نہیں، یہ دنیا عالم اسباب ہے نا۔ قرآن پاک دی میں آیت کریمہ تو انہوں یہ بھی سنانی ہے کہ جڑے بندے کامیاب زندگی بسر کر دینے تو انہوں نے بڑا فخر ہوندہ ہے نا، کیا دولت میری یا میری افرانی سے بڑی محنت کیتی جی، بڑی محنت کیتی، بڑی محنت دے نالے حاصل ہویا ہے، سب کچھ ہویا ہے۔ اللہ پاک فرماندا ہے میرے اللہ منہ کر آپ دا، یہ جڑا سارا کچھ جندہ تو گن گن کے پیداسنا ہے نا، یہ سارا میرا عطا کیتا ہویا ہے۔ تیری عقل شعور بھی میرا عطا کیتا ہویا ہے، تیرے کامیابی کامدی بھی میری عطا کیتی ہوئی ہے۔ تو عرض کر دینے کہ ایسی نظر عطا فرما جو تیری ربوبیت کے سوا کچھ نہ دیکھے، کہ میں کراں تو سارا کچھ لیکن میری نظر عالم اسباب دے اتے نہ ہوئے، مسبب الاسباب دے اتے، کس دے اتے ہوئے؟ اور اسے واسطے آقا صلی اللہ علیہ وسلم اور جملہ انبیاء علیہ السلام دی بیست کہ تسی عالم کثرت دے وچ اس جہان دے وچ سارا کچھ کر کے انہاں نو وخا دے وہ اور انہاں نو سکھا دے وہ کہ کرنا سارا کچھ ہے لیکن ایمان خدا دی ذات دے نال رکھنا ہے۔ ایمان کس دے نال رکھنا ہے؟ خدا دی ذات۔ اور ایسا دل عطا کر کہ جس میں صرف تیری بندگی کی طرف ہو۔ فرما دینے کہ دل میرے دے وچ جیڑی چیز ہوئے صرف تیرے میرے دل دے وچ تیرے پیار دی طرف ہوئے، ہر وقت میں پیاس تیری واسطے، یہ پیاس کیویں بجھے گی، یہ پیاس کیویں بجھے گی۔ ایسا نفس دے جو صرف تیری بندگی کا ہلکا بگوش ہو، کہ ایسا مینوں نفس دے کہ او تیری بارگاہ دے وچ ہی جھکیا رہے اور ہما وقت اس دا سفر تیری طرف ہی طے ہوئے، اور ایسی جان عطا کر جو حکمت کے زہر کو پی سکے۔ فرما دینے کہ ایسی حکمت دے زہر نو تو اے سمجھ آ گئی۔ تو اے ذکر جڑا اگے میں شروع دے وچ کیتا ہے وہ کیتا ہے مومنہ دا حال میدان قیامت وچ کی ہوئے گا۔ اللہ پاک نے فرمایا انہاں دا نور انہاں دے اگے تے انہاں دے پیچھے پیچھے ہوئے گا، اور یہ بہت بڑی کامیابی ہے، بہت بڑی
کامیابی ہے۔ اور اس تو بعد پھر مالک کریم نے منافقاں دا حال ذکر کیتا ہے۔ یہ تقابل قرآن پاک وچ موجود ہے، یہ حال موجود ہے۔ جس وقت بھی قرآن پاک پڑھو غور دے نال پڑھیا کرو۔ اور اے آیت کریمہ میں جڑی عرض کیتی ہے، ایمان دی دولت دا جڑا ذکر اللہ پاک نے مومن نو کیتا ہے، تے پھر ان دا فرمایا ہے کہ اس دا وہ چانن ان دے وچوں نکل کے تے او باہر ہوئے گا تے ان دے سجے پاسے ہوئے گا۔ ان دی کیفیت جو بھی ہوئے، وہ نور تو مومن دا ہی ہے کہ کسے اور دا ہے؟ وہ نور کدے نال بنیا ہے؟ وہ تصدیق توحید و رسالت دے نال بنیا ہے۔ مومن نو او چانن نصیب ہویا ہے۔ اگے فرمایا اعوذ باللہ من الشیطان، تسی جناب بڑا سوندے پائے جے، پتہ نہیں خور رات جاگ دے رہ جے کہ کی ہے۔ تھک جاؤ گے تو میں بس کر دیا، میں تقریر کیتی کدی نہیں تے نہ ہے، تے اس واسطے جو تھک جاؤ گے تو آپ بس کر دیں گے۔ جی تو میں مثنوی شریف تمہیں سنائی نہیں آئی، میں تو تمہیں قرآن پاک پہ سنانا۔ مومن دا حال اس واسطے اس دا شکر ہر لحظہ ایمان دا کہ اللہ پاک نے کتنی دولت عطا فرمائی ہے مومن نو۔ اعوذ باللہ من الشیطان۔ یوم یقول المنافقون والمنافقات للذین آمنوا انظرونا، فرمایا یوم یقول المنافقون والمنافقات للذین آمنوا انظرونا نقتبس من نورکم، کہ منافق قیامت والے دن او کنہاں نو آکھن گے؟ للذین آمنوا، جڑے ایمان لے آئے سی انہاں نو منافق عورتاں منافق مرد مومناں نو آکھن گے۔ کی آکھن گے؟ آمنوا انظرونا نقتبس من نورکم، ذرا ساڈا انتظار کرو نا، اسی بھی تواڈے کولوں اس نور دی روشنی حاصل کر لوی ہے۔ کنہاں نو آکھن گے؟ مومناں نو کون آکھن گے؟ منافق عورتاں منافق مرد، انہاں نو بھی پتہ لگے گا پیا بھی آج انہاں دا چانن تا ظاہر ہویا کھڑا ہے۔ اتھے جا کے پتہ لگو نے تے عرض کرن گے تو انہاں دیاں منتاں کرن گے مومن عورتاں اور مومن مرداں دی کہ ذرا ساڈا بھی انتظار کرو، اسی بھی روشنی حاصل کر لئیے تواڈے نور دے کولو۔ اگے فرمایا کی لرجعو وراکم، انہوں نے آکھا جاوے گا کہ لوٹ جاؤ پیچھے دی طرف، اے ہون اے نور ایتھے لینا رہا نہیں، پیچھا جاؤ۔ جتھوں اے نور ملنا سی نا عالم کثرت اصل تو تسی مذاق تے ٹھٹھے کر دے ہندے سج، ایک گل یہ بھی ہے تے دوجی تفسیر ہندی بھی ہے بھی اتھے میدان قیامت دے وچ کوئی جگہ ہے جتھے مومن وہ ہر شے نصیب ہوے گی تو آکھن گے بھی اتھوں جا کے لے لو، ایویں ہی ہے جی۔ تو فَلْتَمِسُ نُورًا، اور اتھے جا کے نور نو تلاش کرو۔ تو وہ جڑا زیادہ سمجھ گل آ دی وہ یہ کہ انہوں نے یہ آکھا جاوے گا بھی جتھے چانن ملنا سا جو اتھے تو انکار کر دے رہے جب چانن ہے ہی کوئی نہ، نور ہے ہی کوئی نہ، تے ہون منی بیٹھے جے بھی نور ہے گا ہے تے مومن دا نور ہے۔ یہ کتھوں نور آیا ہے؟ یہ تصدیق رسالت اور توحید دے نال آیا۔ کس دے نال آیا ہے؟ توحید دی تصدیق تے رسالت دی تصدیق دے نال ہے۔ انہوں نے آکھا جاوے گا کہ اتھوں جا کے اے نور تسی ان حاصل کرو، ایتھے اتمام اس واسطے وکھایا بیان کیتا گیا ہے کہ مومن جڑا قدم بھی تو دنیا دے چکنا ہے یقین دے نال چکے، اور تیرے قدم نو تیرے عمل نو قبول کیتا جاوے گا، اور تینوں فضیلت دیتی گئی ہے اس جہان دے وچ بھی اور میدان حشر دے وچ بھی، میدان حشر دے وچ بھی۔ فَوَضُرِبَ بَيْنَهُمْ بِسُورٍ لَهُ بابن، فرمایا پھر کھڑی کر دیتی جاوے گی ان اور اہل ایمان دے درمیان ایک دیوار بنا دیتی جاوے گی، مومنہ دے اور انہوں دے درمیان ایک دیوار بنا دیتی جاوے گی۔ باطنو فی رحمہ، ایک دروازہ ہوئے گا انہوں دے درمیان دیوار ہوئے گی جو کھڑی کی، اس دے باطن دے وچ رحمت ہوئے گی اور اس دے جانب عذاب ہوئے گا،
اس دی ظاہر دے وچ کی ہوئے گا؟ پھر وہ جس وقت یہ حالت بن جاوے گی تو پھر کیونکہ منافق ہے، ظاہر ہو رہا ہے باطن ہو رہا ہے، تو فرمایا ینادونہم الم نکم معکم، وہ منافق پکارن گے اہل ایمان نو کہ اسی بھی تو تواڈے نال ہی سن، اسی بھی تواڈے نال ہی سن، عمل کوئی نہیں کیتا، منافقت دے نال چلاکی دے نال۔ وہ مولانا روم فرما دے نے کہ جناب فرما دے نے روح بہا دم میں ہیلت راہ بحال، کہ لومبڑیے لومبڑ پیچی چھڈ دے، کیونکہ لومبڑ دی جڑی ساری چلاکی ہوندی اندے پوچھل وچ ہوندی ہے۔ لومبڑ دا شکار کرنا ہوئے نا تو جڑے شکاری ہوندے نے 7 کھڈا ہوندیاں نے تے ہر کھڈ دے تے بندہ تے کھڑاریا ہوندا پھر پتہ نہیں انہیں کتھوں نکل جانا، کتھوں وہ مختلف جگہ تے کھڈا ہوندیاں نے، کوئی اتھے کوئی اتھے کوئی اتھے، جی میں اج کل بندے آندے نے نا بھی تو فلانا بندہ تو کان طرح چلا کے، تو وہ بڑا فخر محسوس کرتا ہے بھی میری بڑی تعریف پہ ہوندی، بڑا عقل ماندا۔ اہل اللہ فرما دینے کہ کدی کان دے کماں اتے بھی نظر کیتی ہو بھی لعنت ہے زندگی دے اتے بھی کان دا کام کی ہے؟ کلے پٹنے، پوچھنا پٹنیاں، گند پھرولنا، بچیاں دے کول چبٹ کے شے کھونی، مائیاں دے سراں تو روٹیاں لے جانیاں چبٹنا۔ وہ فرما دینے کدی یہ بھی خیال کیتا ہی کہ کان دی زندگی ہے کہ ہو جائے؟ تو پھر نال آکھدے نے بھی کان کدو کھاندے گداں دیاں سٹاں، یہ ساریاں تعریف، یہ بیکلی دی گل ہے نا، میں جی عرض پیا کرنا۔ مولانا روح فرما دے روح بہا دم میں ہیلت راہ بحال، کہ لومبڑ پیچی چھڑ دے تے ہلے بانے چھڑ دے، وقف کن دل بر خدا بندہ نے دل، کہ جیڑا دل دا مالک ہے نا دلدار ہے ان دے اس دل نو وقف کر دے، ان دے واسطے کن دے واسطے وقف کر دے؟ دلدار دے واسطے، جن دا ذکر میں اگے مناجات دی صورت جن سنایا۔ آپ نے فرمایا کہ یا اللہ پاک وہ دل دے جڑا صرف تیری یاد دے نال آباد ہو، وہ سینہ دے کہ جس دے وچ ہرس اور لالچ دا کوئی شائبہ نہ ہوئے، وہ نظر دے کہ جڑا ہر وقت تیری ذات دے اتے لگی رہے، کسی ہور دے نال اس دا تعلق نہ ہوئے۔ تو فرمایا وہ آکھن گے کہ اسی بھی تواڈے نال ساں، کالو بلا کہ ہاں بے شک، وَلَكِنَّكُمْ فَتَنْتُمْ أَنفُسَكُمْ وَتَرَبَّصْتُمْ وَارْتَبْتُمْ وَغَرَّتْكُمُ الْأَمَانِيُّ حَتَّىٰ جَاءَ أَمْرُ اللَّهِ وَغَرَّكُمْ بِاللَّهِ الْغَرُورُ۔ آکھن گے کہ تُسیں اپنے آپ نوں تُساں خود فتنیاں دے وچ مبتلا کیتا سی، ساڈے نال ساجے لیکن تُساں اپنے آپ نوں فتنیاں دے نال خود مبتلا کیتا سی، اور ساڈے تُسی تباہی دا انتظار کرتے سی۔ جس وقت مسلمانوں دے تے مومناں دے اتے کوئی مصیبت تکلیف حسابہ اے اس لیے منتاں وچوں اندروں مانتے سن کہ تباہ ہو جان، کی کرن؟ تباہ ہو جان۔ فرمایا وَارْتَبْتُمْ، تُسی شک دے چ مبتلا ساجے، تُسی یقین دی دنیا دے چ نہیں سے رہندے، تُسی کس دی دنیا چ رہندے؟ شک دی دنیا دے چ۔ وَغَرَّتْكُمُ الْأَمَانِيُّ، اور دھوکھے دے پا دیتا تانوں جھوٹیاں امیداں نے۔ جھوٹیاں امیداں کیڑیاں نے؟ جڑا بندہ عالم اسباب دے وچ رہندیاں ہر شے دے اتے امید لا کے بیٹھا ہویا ہے نا، یہ جھوٹیاں امیداں نے۔ تو فرمایا حتیٰ جاء امر اللہ، اللہ دی ذات پاک دا حکم آ گیا، وغرکم باللہ الغرور، دھوکا دیتا تانوں اللہ تعالیٰ دے بارے دے شیطان دغا باز دے، تسی شیطان دی پیروی چ رہے ہو جے تے اخلاص دی دنیا دے وچ تسی قدم نہیں رکھیا۔ اس واسطے مولانا روم دے 2 شعر نے، اس نو سنو مضمون نو، جناب فرما دے نے کہ حضور نے فرمایا اتقو فراست المومن فإنہ ینظر بنور اللہ، کہ مومن دی فراست دے کولو ڈریا کرو۔ تو میں مومن دے ایمان دا ذکر تا تانوں کر ہی دیتا ہے قرآن پاک چے کہ مومن دے وچ ایک چانن موجود ہوتا ہے۔ فراست دی تعریف لمبی چوڑی نہیں، مختصر قرآن پاک دی کہ کی اتقو فراست المومن، مومن دی فراست دے کولو ڈریا کرو، فإنہ ینظر بنور اللہ، کیوں؟ اس واسطے کو اللہ دے نور دے نال ویکھدا، انہوں چانن کدھروں لیا؟ اللہ پاک دی ذات دے کولو۔ مولانا روم فرما دے نے کہ تینوں کہ چانن
مومن نو تو چانن ملیا ہے، تے جے وہ نور اگ دے وچ بھی چانن ہے نا، تے ایمان دے وچ بھی کی ہے چانن ہے۔ فرما دے نے کہ تیرا جیڑا نور ہے نا وہ نور نہیں، وہ نار ہے، وہ کی ہے نار ہے۔ تے جیڑا کہ مومن دے وچ چانن ہے وہ نور ہے۔ تو فرما دے نے کہ نار جن دے وچ اگ دا چانن ہوئے وہ سڑن واسطے ہوندا ہے۔ کی ہوندا ہے؟ اس واسطے کہ تینوں کسی شے دا پتہ، ہر شے دے اُتے وہ غالب آئی پئی ہے۔ ہیرس دی اگ جڑی وہ کی ہے غالب آئی پئی ہے۔ مولانا روم مناجات کرن لگے نے تے عرض کردے نے کہ اے مالک کریم جڑے میرے دل دے وچ ہیرس اور لالچ دی اگ بل گئی ہوئی ہے، اس اگ نو اگر کوئی بجھا سکتا ہے تو تیرا کرم بجھا سکتا ہے۔ کی بجھا سکتا ہے؟ تیرا کرم بجھا سکتا ہے۔ پڑھو جی، اندک اندک آپ بار آتش بزن، اندک اندک آپ بر آتش بزن تاشود نارے تو نور بل حزن اندک اندک آپ بر آتش بزن۔ فرما دے نے کہ جڑے تیرے باطن دے وچ، تیرے دل دے وچ کہ ہرس اور لالچ اور گناہ دی اگ بلدی پئی ہے، اس تے بجھان دا طریقہ کی ہے؟ فرما دے نے کہ تھوڑا تھوڑا پانی اندے تے سٹیا کر، تھوڑا تھوڑا اندے تے پانی ستیا کر، تاشود نارے تو نور ہے بل حزن، اے غماں دے ماریا ہویا اے اکھی جڑی اگ ہے نا اے نور اچ تبدیل ہو جاوے۔ کیسے تبدیل ہو جاوے؟ اے اگ دا سیک جاندا رہے تے چانن بن جاوے۔ کی بن جاوے؟ چانن بن جاوے۔ اکھے اے چانن تاں بنے گا کہ جے اس دے اُتے اللہ دی ذات پاک دی محبت دا پانی سٹدا رہوں، ذکر فکر دا پانی سٹدا رہوں، محبت تے اعمال صالح دی طرف ٹردا رہوں۔ فرما دینے کہ اے اگ ہولی ہولی کہ بجھ دی کہ چانن بن جاوے۔ کی بن جاوے گی؟ اندے چون ذکر سی نا کہ آپ دی کوشش دے نال بندے دے ذمے بھی تو کارے کام، عرض کر دینے کہ یا اللہ پاک میں تو یہ کرنا ہے پر میرے کیتیا ہونا نہیں، تیرے فضل نال ہونا۔ کدے نال ہونا ہے؟ تو عرض کر دیں تو بزن یا ربنا آب طہور کہ اے مالک میرے رب کریم تو میرے اتے اپنے کرم دا پانی سٹ جا، تاشوادی نارے عالم جملہ نور، ایک اگ دا جہان جڑا ہے بجھ جاوے تے چانن دا بن جا۔ کس دا بن جاوے؟ اگ دا جہان مک جاوے تے کیڑا چانن دا؟ یعنی محبت دا نور بن جاوے، محبت دا نور بن جائے۔ وہ فرما دینے وہ میں عرض کیتی تھی دو عالم سے بیگانہ کرتی ہے دل کو، عجب چیز ہے لذت آشنائی۔ قرآن پاک دی تلاوت کرو، اللہ دی ذات پاک نے انبیاء علیہ السلام دی ساری سیرت طیبہ اللہ نے خود بیان فرمائی ہے۔ سیدنا ایوب صابر علیہ السلام دا صبر اللہ پاک نے ذکر فرمایا ہے۔ سیدنا یوسف صدیق علیہ السلام دیاں تمام آزمائشاں دا ذکر فرمایا ہے۔ سیدنا نوح علیہ السلام دا ذکر فرمایا ہے کہ 900 سال اللہ پاک دی گل بندیاں نو دستے رہے، اور پھر سیدنا داؤد، سب انبیاء علیہ السلام، سیدنا اسماعیل علیہ السلام اور سیدنا ابراہیم علیہ السلام دی قربانی پاک دا ذکر فرمایا ہے۔ سیدنا ابراہیم علیہ السلام دے چیخا دے وچ چھال مارن دا ذکر اللہ پاک نے بیان فرمایا ہے۔ کس واسطے؟ کہ ان ساریاں چیزاں نو پڑھو تسی تو اندے تے غور کرو تو انہوں سمجھ آوے کہ نور کیے تے نار کیے، نور کیے تے نار کیے۔ تو عرض کر دینے تو بزن یا ربنا آب طہور
کہ اے میرے مالک کریم میرے رب تو پاک پانی چھڑک تاشواد نارے عالم جملہ نور تاکہ دنیا دی اگ جڑی ہے میرے دل دے وچ لگی ہوئی ہے ساری چانن بن جا ساری کی جان بن میں وضاحت کرنا چاہنا کسی دے ذہن دے چے سوال جاوے حضور نے فرمایا لا رہبانیت فی الاسلام میرے دین دے وچ رہبانیت نہیں کہ جنگل باشی ہو جاؤ غاراں دے وچ چلے جاؤ ہر شے نوں چھڈ دیو کچھ نہ کرو حضور نے فرمایا میرے دین دے وچ عیسائیاں نے رہبانیت اختیار کیتی اللہ پاک نے قرآن پاک ہی ذکر فرمایا لیکن پھر وہ ان دی رعایت نہ کر سکے تھوڑے بندے رہ گئے جن نے رعایت کیتی کہ وہ جنگل باشی ہوئے غاراں چ گئے دنیا تو بچ کے کہ اسی نیت چنگی سی لیکن جس وقت اتھے گئے کیونکہ خواہشات نفسانی اندے وچ موجود نے اتھے جا کے پھر وہ کام کرن لگ پے پھر وہ تو میرے حضور نے کی فرمایا لا رہبانیت فی الاسلام یہ عالم کثرت ہے اور فرشتیاں نے آکھیا سی حرس ہوا تسی تیری تسبیح و تحلیل کرنے خون ریزی فساد کرے گا اللہ پاک نے فرمایا انی عالم و ما لا تعلمون تسی نہیں جان دے میں جاننا کیاں کہ خواہشات نفسانی دی اگ بالدی پئی ہوئے گی لیکن اس اگ دی طرف نہ جان گے میرے چانن دی طرف جان کوئی دیوار بن کے اگے شے آوے گی میری محبت دے وچ تو اس دیوار نوں ہتھاں دے نال ہٹا دین گے جان دی مال دی اولاد دی عزت دی شہرت دی اگر اس مضمون نوں پڑھنا ہوئے آقا پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ اکرام دا عمل اہل بیت دا عمل قرآن پاک دے جو واضح اس نوں پڑھو کہ کیویں انہاں ایمان دی دولت نوں خریدیا تے کی قربانی ایمان واسطے دیتی کی قربانی ایمان واسطے انہاں دیتی رومی فرماندن تاشوادی نارے عالم جملہ نور تاکہ اے دنیا دی اگ ساری چانن وچ بدل جاوے چانن دے وچ اقبال آخدا درمیانے کارے دریا تختہ بندی کردہ ہی ایک خواہشات دی دنیا ہے نا زین للناس حب الشہوات کر دیا جی اے میں واضح کرتے میں انتانوں تو فرمایا درمیانے کارے دریا تختہ بندی کردہ ہی ایک دریا دے وچکار ایک جگہ بنائی بعض می گوئد کہ دامن تر مکن ہوشیار پاش کہ اس جگہ تے تو پہنچنا بھی ہے تے پانی بھی تیرے دامن نو نہ لگے پانی بھی تیرے دامن نو کپڑے بھی نہ بھجن تے جانا بھی تو اتھے ہی ہے حضور غوث پاک فرما دینے کہ مال و زار دنیا تیرے ہاتھ چ بھی چنگی ہے اندہ اللہ پاک دی محبت واسطے جمع کرنا خرچ کرنا بھی چنگا ہے آپ دے واسطے لیکن یہ ساریاں خواہشات دل دے وچوں باہر ہونیاں چاہیے دل دے وچوں کیونکہ کسی وقت بھی کوئی تیرے واسطے دیوار نہ بن جائے دیوار رکاوٹ ہوندی ہے نا تو رکاوٹ بنی تو پھر گیا کام دیکھو میرے مالک کریم نے ارشاد فرمایا اعوذ باللہ من الشیطان زین للناس حب الشہوات کہ آراستہ کیتیاں گئیاں نے لوگاں دے واسطے انہاں دی خواہش دی محبت من النساء عورتاں گنی جایا جی ہوں تے نالے دل دے وچ کنگھی بھی پھیری جایا جی اللہ پاک نے فرمایا میں بڑا انہاں نو حسن دیتا ہے خواہشات نو سجا دیتا ہے جس ویل تو ویکھنا ہے تے ادھر کھچ آندی ہے ایک ایک شے ذکر کر کے فرمایا کیوں فرمایا کہ اللہ نو ذات پاک نو خود ان دے نال کرم دی محبت ہے اللہ پاک نے فرمایا یحبہم و یحبونہ اللہ انہاں نال پیار کردا ہے وہ اللہ نال پیار کردا ہے تو فرمایا کہ زین للناس حب الشہوات آراستہ کیتیاں گئیاں نے خواہشاں لوگاں دے واسطے انہاں دی خواہش دی محبت من النساء عورتاں والبنینا بیٹے بندہ سب تو وڈی دولت آندا ہے دنیا دے وچ کہ میرا اولاد نرینہ بیٹا ہوئے تے جس ویلے بیٹا جم پوے تو وہ آکھدا ہے کہ میرا بوٹا لگ گیا دنیا دے حصہ بن گیا ہے سمجھتے پائیں لیکن جس وقت بیٹا جواب دے وے تے او دتکارے تے پھر وہ آندا اندے نالوں تے نہ ہونا بہتر سی ایویں گل ہے کہ نہیں ہے اللہ پاک نے ذکر کر کے فرمایا اے ہر شے فانی ہوں
میں تو تینوں محبت دے نالے عطا چا کیتی ہے تے تو انہاں دی محبت جو مینوں کنڈ کیتی بیٹھا جب دیا رنج بتوں نے تو خدا یاد آیا جس ویلے تینوں انہاں چھڈنا ہے تو منہ پھر میرے اللہ ہی کرنا ہے کیونکہ تیرا ہور ہے ہی کوئی نہ سوا میری ذات تو سمجھتے پائے تو فرمایا کہ والبنینا بیٹے والقناطیر المقنطرۃ من الذہب والفضۃ سونے تے چاندی دے ڈھیر والخیل المسومات گھوڑے نشان لگے ہوئے استبلاں دے گھوڑے جا کے ویکھو انہاں دے پٹاں دے اوتے نشان لگے نے قرآن پاک پڑھیا کرو غور کیتا کرو قرآن پاک دی صداقت واسطے کسے دلیل دی نہیں ضرورت اے خود آپ دے مضمون دے اوتے آپ دلیل ہے ادھروں پڑھو تو ادھروں ویکھو مشاہدہ کرو تو پھر بھی شک رہ جائے فرمایا والخیل المسومات نشان لگے گھوڑے والانعام چار پائے ڈیری فارم والحرس وائی جتی یہ سب چیزاں ذکر کر کے اللہ پاک نے فرمایا کہ انہوں میں سجا دیتا ہے انہوں نے خواہشانوں بڑا سونا بنایا ہے فرمایا ذالک متاع الحیات دنیا یہ سارا کوئی سامان دنیا دی زندگی دا ہے یہ تیری دنیا دی زندگی دا سارا سامان ہے واللہ عندہ حسن المآب اور اللہ دے کول جس دے کول اللہ دے کول تیرا چنگا ٹھکانہ ہے چنگا ٹھکانہ تیرا کتھے اللہ دی ذات پاک دے کول اور اللہ ہے جس دے کول چنگا ٹھکانہ ہے اللہ پاک نے فرمایا تیری رہت بیت دا انتظام میں فرمایا ہے تے تو ایتھے ٹھکانہ کردہ پھرنا ہے ٹھکانے ہر شے چھڈ جانی ہے تو عرض کر دے پیسن یا تو بزن یا ربنا آب طہور اے اللہ پاک تو او پاک پانی چھڑک تاشوادی نار عالم جملہ نور تاکہ ساری اگ ہرس دی ختم ہو جاوے تے چانن بن جاوے اس دے اتے مولانا روم عرض کر دے پہنے یہ بھی مناجات دا حصہ ہے عرض فرمانے کوہ دریا جملہ در فرمانے تست پہاڑ دریا اور کائنات دی ہر شے تیرے حکم دی پابند ہے اللہ پاک نے فرمایا انما امرہ اذا اراد شیئا یقول لہ کن فیکون کہ جس وقت میں کسی چیز دا ارادہ فرماواں تو انہوں آخنا ہو جا پھر ہو جاندہ تو عرض کر دینے کہ پہاڑ دریا سب تیرے حکم دے پابند نے آب و آتش ہے خدا بندانے تست خدا پانی تے مٹی تیری ملکیت ہے پانی نو حکم ہوئے تے طوفان نوح دی صورت سب نو غرق کر دیندہ مٹی نو حکم ہوئے تے کارون نو اتو نگل کے تھلے لے جاندی ہے سمجھتے پہ جائے گر تو خواہی آتشاب خوش شواد فرما دینے اگر تو چاہیں تے کیے اگ نو پانی بنا دیں اگ نو ورنہ کھائی آب ہم آتش ود اگر تو نہ چاہیں تے پانی پیاس بجھان واسطے وے لیکن اگر پانی اگ دا کام کرن لگ پوے تو جڑے ہائپاٹائٹس دے مریض ہوندے نے بیماری ود دی ہے نا تو انہاں دا پانی تے گردیاں دا بند کر دیندے ڈاکٹر کہ انہوں پانی نہ دیا جائے پانی کیونکہ وہ پانی جویں جویں وہ پیندا جاندا پیاس بجھدی نہیں پیٹ پھلدا جاندا اسی طرح گردے فلٹر کر کے انہوں کٹ دے نہیں وہ پھر آخدے نہیں تو فرما عرض کر دیں ورنہ کھائی آب ہم آتش ود کہ پانی پیاس تا ضرور بجھاندا ہے پر انہاں چر ہی بنادا جنہ چر حکم ہوئے تیرا تے جے نہ ہوئے تے وہ پاسی نہیں بجھاندا اے عرض کرتے فرمانے بے طلب تو این طلب ما دادائی کہ میرے بغیر منگیاں تو ساریاں مراداں تو آپے عطا کیتیاں آپے عطا کیتیاں نے بے شمارو عد عطا بنے حد آئی ان گنت تے بے شمار انعام تو عطا فرمائے نے جڑے منگن تو میرے جے ویکھو نا سوال تو ہوندا ہے نا کہ اے بندہ ہوئے تے پھر سوال کرے تے جس وقت اے آیا ہی عدم دے وچوں نہ ہون وچوں آیا ہے جس لئے آیا عدم دے وچوں ہیں جڑا اندہ آپ دا آنا ہے اس دا فضل عمیم ہے کرم ہے اس دا تو جڑا عدم دے وچوں آ کے وجود دے وچ وجود ہوئے گا تو سوال کرے گا نا تو فرما دینے کہ جو کچھ بھی مینوں تو عطا کیتا ہے بغیر منگیوں عطا کیتا ہے
فرماتے نے ما عدم ہائم و ہستی ہائے ماں کہ اسی نہ آسی ساں نہ ساڈے یہاں وجود سی، تو وجود مطلق فانی نما، تو او وجود حقیقی ہے کہ جڑا نہ ہون نو ہون کر دینا، نہ ہون نو۔ اللہ پاک نے قرآن پاک فرمایا کیف تکفرون باللہ، تسی اللہ دا کیویں انکار کر دے جے، کنتم امواتن، تسی کچھ بھی نہیں ساجے، عدم ما ساجے، نہ شکل سی، نہ صورت سی، نہ وجود سی، نہ اس دے وچ روح سی، کوئی چیز نہیں سی۔ کیف تکفرون باللہ، کیویں اللہ دا انکار کر دے، کنتم امواتن، تسی کچھ بھی نہیں سی، فاحیاکم، انہیں تھانوں زندگی عطا کیتی، جسم دیتا، صورت دیتی، روح پایا اس دے جو، ثم یمیتکم، اور پھر اس دے اتے وہ عدم لے آوے گا جیڑی ہون موت آنی ہے، ان دے اتے آنی ہے، جیڑا پہلا آدم ہے وہ ہے کہ کچھ بھی نہیں ساجے تسی، ثم یحییکم، پھر تو انہوں زندہ کرے گا، جیڑا قبر جو ہر شے نکل کے باہر آ جانی ہے نا، یہ ہر شے باہر آ جانی، ثم الیہ ترجعون، اور پھر تسی اس دی طرف لٹائے جاؤ گے، خدا دی طرف پھر لٹائے جاؤ گے۔ عارف روم فرمانے نے بے طلب تو این طلب ما دادائی، میرے منگیاں تو بغیر ہر شے عطا چا فرمائی ہو، پہلے میرا وجود بنایا، نقش بنایا، صورت بنائی، مینوں پیدا فرمایا، اور پھر میرے رزق دا انتظام کیتا، ہر شے میرے منگیاں تو بغیر۔ تو عرض کر دینے با طلب چوں نہ دہی اے حی ودود، کہ اے پیار کرنے والے زندہ، جے میں سوال کراں تو پھر کیویں تو نہ عطا کرے گا، بغیر منگیاں تو دینا پیا ہے، تو جے میں منگن لگ پواں تو پھر اللہ پاک نے فرمایا لا تقنطوا من رحمت اللہ، میری رحمت تو مایوس نہ ہویا کرو، قنوط نہ کیتا کرو، یقین دے قدم دے نال میری بارگاہ دے وچ سوال کیتا کرو۔ کس تو آمد جملگی جود و وجود، جدوں کہ ساریاں بخشاں اور ہستی تیری طرفوں ہی ہے، تیری ہی طرفوں ہے۔ تو اللہ دی ذات پاک دی ذات پاک دی پاک بارگاہ دے وچوں ہزاراں چیزاں دا انسان سوال کرتا ہے کہ یا اللہ پاک بچے عطا فرما، مال و زر عطا فرما، عزت و شہرت عطا فرما، میریاں تنگیاں تکلیفاں بیماریاں دور کرا، ہم وقت اسی مانگتے رہنے ہیں، سوال تے کوئی قدگن نہیں بھی کیوں منگیا، نہیں منگو، اللہ پاک نے فرمایا میری بارگاہ دے سوال کرو، لیکن سب کچھ منگ کے جے خدا دی ذات کرو، خدا دا سوال نہ کرے تو بب کی منگیا، پھر منگتے ہی آگئے ہیں نا۔ تو رومی فرمانے نے کہ اللہ پاک دی بارگاہ دے وچوں ہزاراں سوال کرنا ہے، پہلا سوال خدا دی ذات پاک کو یہ کیتا کر کہ یا اللہ پاک اپنا ذوق شوق محبت نصیب فرما، اپنے محبوب کریم دی اپنی سچی اطاعت نصیب فرما، اخلاص فی العمل نصیب فرما، اور حسن اخلاق عطا فرما۔ خدا بندہ اپنی پاک مخلوق دی اور اپنے مخلوق دی عزت و توقیر دی توفیق عطا فرما۔ تو یہ تمام چیزاں جڑیاں نے انہاں نے منگن دے نال نال پہلا سوال جڑا اللہ پاک دی بارگاہ دے وچ کیتا کرو وہی کیتا کرو کہ یا اللہ پاک مینوں اپنی محبت و الفت نصیب فرما۔ میں ایک ربائیاں نے تانوں عرض کرنیاں نے غور دے نال سنو تاکہ پھر یہ سبق پکا جائے پک جاوے۔ خسرو فرماندے نے برحال زار من نظر کن برحمت، کہ میرے حال زار دے اتے حال زار ہوندا ہے جیڑا بندہ اخیر تے ختم ہو کسے گل جوگا نہیں نہ رہندا، وہ آندا کوئی ایک تکلیف ہوئے دساں کھوریاں کنیاں کوئی تکلیف آئی، تو عرض کر دیں برحال زار من نظر کن برحمت، میرے حال زار دے اتے رون والے حال دے اتے رحمت دی نظر کر، کیوں تو بادشاہ حسنیوں خسرو گدائے، تو حسن دا بادشاہ ہے اور تیرا منگتا ہے خسرو، اس واسطے منگتے خسرو نو میرے حال زار دے اتے کرم کر انہوں حسن عطا فرما، کی کر دے حسن۔
اے میرے کو شیخ ابو سعید ابو الخیر دی ربائی نو غور دے نال سنو. فرماندے نے اے باد صبا، اے باد صبا دلم چو بوے تو گرفت، کہ اے میرے جدوں میرے دل نے صبح دی ہوا دے وچوں تیری خوشبو سنگھی ہے. کہ ہوا چلے نا تے باغ دے وچوں آوے، ہن موسم بہار ہے تو ہوا چلے یا کولوں سواری لنگے سویرے سویرے تو باغ دسدا ہے کہ بہار آئی کھڑی. بولن دی ضرورت کوئی نہیں. مولانا روح فرماندے نے کہ موسم بہار جڑا آوے نا کہ نباتات کہ وہ آپ اپنی حال دے نال دس دینے کہ بہار آئی ہوئی ہے. بہار تو فرماندے نے از باد صبا دلم چو بوے تو گرفت، جدوں میرے دل نے باد صبا دے کولوں صبح دی ہوا دے کولوں تیری خوشبو سنگھی، بگزاشت مرا و جست ہوئے تو گرفت، کہ مینوں انہیں چھڈ دیتا تے میں کی ہے کہ میں تیری جستجو دے چ لگ گیا، تیری جستجو دے وچ لگ گیا. اس نو علم دی دنیا چاہتے ہیں تفکر کائنات، کہ جس چیز نو تسی ویکھو اندے تے غور کرو، اور غور دے نال کی کرنا ہے اللہ دی ذات پاک دی طرف وہ چیز تو انہوں لے جاوے گی. سمجھ دے پائے دے کہ نہیں میری گال میں؟ تو فرماندے نے بگزاشت مرا، انہیں مینوں چھڈ دیتا، ایک چیز وہ مینوں دے گئی، تیری جستجو دے گئی. تیری کی مینوں جستجو دے گی، تیری طلب صادق مینوں دے گئی. اکنوز منش ہیچ نمی آید یاد، ہن میرے دل نو میری اپنی یاد بھی بھول گئی ہے، میں اپنا آپ بھی مینوں یاد نہیں رہا. بوے تو گرفتہ بود ہوئے تو گرفت، پہلے تو تیری خوشبو مینوں آئی نا، وہ خوشبو نے مینوں پائی، پھر تیری عادت میں اختیار کر گیا. کی کر گیا؟ جنہوں اخلاق حسنہ آکھدے نے. عرف روح فرما دے نے، جناب فرما دے نے در پائے خو باش، در پائے خو باش با خوش خو نشی، کہ خصلت دے در پائے ہویا کر، خصلت دی تلاش کیتا کر، خوش خصلت دے نال بیٹھا کر. در پائے خو باش، بندے آندے نا کیا بندہ یار بڑا عجیب پہلے سیندھی گفتگو دے چن ہن بڑا سنجیدہ ہو گیا، وہ آکھدے ہیں یار فلانے معقول آدمی کول نیک بندے کول بہندا ہے. تو فرماندے ہیں در پائے خو باش با خوش خو نشی، خصلت دے در پائے ہو تے خوش خصلت دے کولو بیٹھا کر. خوب پذیری روگ نو گل را ببی، کہ سریوں دا تیل ہوندا ہے تے گلاب دے پھل دیاں پتیاں پاندے نے، ان دے سریوں دے تیل نو سریوں دا تیل کوئی بھی نہیں آکھدا، گلاب دا تیل آکھدے. کندہ آکھدے نے، کس واسطے آکھدے نے؟ کہ انہیں خوش خصلت دے نال تعلق پیدا کیتا ہے، کہ ان دے اصل دا نام بھول گیا، اور جڑی خصلت ہے نا وہ ان دے غالب آ گئی. اس تے کی آ گئی ہے؟ اللہ دی ذات پاک ساڈے دل نو اپنی محبت دا نور عطا فرماوے، اور اللہ پاک اپنی رحمت دے نال ہرس دی اگ تو بچا کے اپنی محبت نصیب فرماوے.